چور گیا سی چوری کرن تو اس گھر تاڑیا مولویاں دا جو ہی چور نے چلانگ ماری تے مولوی دی اگ کھول گئی وہ سمجھا بھی کوئی حلوہ آیا ہو سکا کی لے آیا ہو سکا راتی لے کچھ نہیں آیا میں تے کچھ لین آیا چورا میں انہیں پکڑ لو نے کہا بیٹھے تے موڑے پولیس نو فون کرنا او جانن تے تو جان چور نے ہاتھ بان لے مہربانی کرو شفقت کرو چھڑ دیو ایندہ میں اس پاسے مووی نہیں کریں گا مولے نے کہا ہمیں چھڑ دئی ایتے بیٹھ کے میری تقریر سن یہ شرط منظور ہے تو پھر چھڑاں گا او سا کیا بڑا اچھا مولوی ہے بھائی میں چوری کرنا آیا تے قرآن سنان دا مولوی صاحب نے کرسی مال لئی سامنے کلا مجمع مولوی صاحب نے خطبہ پڑھے آتے گھنٹے دا ایک گھنٹہ گزریا تقریر جاری دوجا گھنٹہ گزریا تقریر جاری جدو گھنٹے 3 ہو گئے تے تقریر نہ مکی تے سوئی چوتھے گھنٹے داخل ہو گئی تے چور ہاتھ بان کے کہن لگا حضرت صاحب اے دنہ لو پولیس ہی ساتھ لو تو وہ دے کولو تو میں کوئی 150 دے کے جان چھڑا لائیں گا تینوں آکھا نہیں سندا تے کافر ہونا